باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اج نا پنجابی محفل مشاعرہ بیٹھا کٹھ باحکم جناب سردار خان مدثر خان بلوچ صاحب۔ اج دے مشاعرے دے بانیان جناب خان شفقت خان بلوچ صاحب۔ اج دے مشاعرے دی زیر صدارت کردے پئین جناب پنجابی ادب دے بہت اچھا، بہت پیارا، بہت خوبصورت ناں جناب ضیاء اللہ ضیاء جموں والا سیال صاحب۔ اج دے مشاعرے دے ساڈے مہمان خصوصی جناب ماہ منیر کلاسرا صاحب، جناب بھائی فخر دانش صاحب اور سردار مانی جموں والا سیال صاحب۔ تے بسم اللہ الرحمن الرحیم۔ انا اعطیناک الکوثر، فصل لربک وانحر، ان شانئک ھو الابتر۔ صدق اللہ مولانا العظیم۔ تلاوت بعد بھائی جان اک نعت دے، نعتیہ رباعی، اس توں بعد انشاءاللہ مشاعرے نوں اسی اگاں ودھاونا۔ کہ انہاں دے گھر دا درود لوکو، انہاں دے گھر دی صلاۃ یا رسول۔ واہ، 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 واہ۔ مہربانی بھائی، سلامت رہو، اللہ تہانوں سلامت رکھے۔ انہاں دے گھر دا درود لوکو، انہاں دے گھر دی صلاۃ یارو۔ واہ، واہ۔ اسے توں رحمت عدیل تے، اے لکھدا آقا دی نعت یارو۔ واہ۔ شاباش۔ اے او ذکر ہے جیہڑا کریندے رہو تے نہیں مک سکدا۔ اتھے اک ہور شعر پڑھ کے تے میں اگاں پنجابی ماحول نال ودھنا ہے کہ رکھ بغض علی دا دل دے وچ، پڑھے پنج نمازاں کسے کم نیں۔ شاباش۔ سبق سنیندے جناب، واہ، سردار ماہر ضیاء اللہ ضیاء جموں والا صاحب۔ واہ، واہ۔ کہ رکھ بغض علی دا دل دے وچ، پڑھے پنج نمازاں کسے کم نیں۔ شاباش۔ اج دا غم شبیر تے کرنا ہی نہیں، ونڈے روز نیازاں۔ بھائی جان، شعر پڑھدا پیاں، نواں شعر بالکل ڈبہ پیک۔ واہ واہ۔ کہ ہجے نویں نویں شوق جناب دے ہن، آپے ہنڈ دی کڈھسی رنگ۔ واہ، واہ، واہ۔ او میرا من ونجائے بھلا وی نفرت دی چھیڑ کے جنگ۔ شاباش۔ ترٹ ونجنی اے ڈور محبتاں دی، کیتی جنہاں پرواز پتنگ۔ بندے بندے توں پچھسن انشاءاللہ، میرا کدے گیا عدیل ملنگ۔ واہ، واہ، واہ۔ بھائی مدثر صاحب، شاباش۔ کہ تیرا ہار لگدا تیرے شہر چ رہندا ہے۔ شاباش۔ واہ، واہ۔ تیرا ہار لگدا تیرے شہر چ رہندا ہے۔ میں فقط عدیل بیگانہ۔ واہ، واہ۔ میری جی جی کردیاں چبھ نہیں تھکدی، میں ہار دیاں جھڑکاں سہنا۔ واہ، واہ، واہ۔ میری جی جی کردیاں چبھ نہیں تھکدی، میں ہار دیاں جھڑکاں سہنا۔ مینوں آپ توں لبھ جا کہیں کول پچھ، میں ہک انمول خزانہ۔ مینوں ہجر دے جھولیاں بھن چھڈنا ای، مینوں راہ تے کھلویا کانا۔ واہ، واہ۔ خان صاحب، کہ اج قاصد گھلیا سجن دے گھر۔ شاباش، واہ، واہ۔ سجن دے گھر دے کے پیغام رسائی دا۔ اوئے ہتھ جوڑ کے منت عدیل کریندے، روجھن نوں ہوندا تنہائی دا۔ شاباش۔ تیری اودھر حد توں ودھ گئی اے، اوکھا نبھدا وقت جدائی دا۔ اراں آ ونج کملیا رس ونجیے، کیہڑا فائدہ ہے سجن لڑائی دا۔ واہ، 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 واہ۔ بھائی، اگے ہویا بندہ اک بیمار، ماہر ضیاء اللہ صاحب۔ جی، بسم اللہ۔ سبق دے طور تے بندہ بیمار، لاچار، منجی تے پیا ہویا ہے۔ اچھا۔ اوہدا سجن ٹپیا، اوہدے جوں جوں لاغرض ایڈا ہے کہ اوہنوں پتہ ہی آ بندہ بیمار ہے تے اوہنوں پچھن نہیں گیا تے اوہنوں قاصد آ کے پچھیا ہے۔ اوہنوں دسیا بھئی تیرا سجن ٹپیا، تیرے ول آیا ہے۔ اس آکھیا نہیں آیا۔ تے بندہ منجی تے پیا کی آہدا کہ ہویا سجن دا گزر میں دوئے دے سنیا ہے، دوئے دے سنیا ہے، اتھوں لنگھیا ہے قافلہ شاہ دا۔ واہ، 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 واہ۔ لائے بوسہ سجن دے کھریاں توں، جیہڑا بھنا ہے دل گمراہ دا۔ واہ۔ دیدار نصیب نہ ہو سکیا، ماہر ضیاء صاحب، دیدار نصیب نہ ہو سکیا بیمار نوں نیک نگاہ دا۔ میرے سجن عادل جنازہ کڈھیا، کل مڑ مظلوم وفا دا۔ واہ، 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 واہ۔ شاباش۔ بھائی جان، کہ انہاں کے تکنا اے جو کچ دیاں ہوئیاں۔ شاباش۔ ونگاں ونگاں نوں لگیاں جس ویلے۔ واہ۔ پچھوتاسے تیریاں وینیاں تے انہاں کیتیاں ڈھنگیاں۔ رنگ روپ عادل ترانے نہیں، تیری باہی تے تنگیاں جس ویلے، تینوں اصل تے نقل دا پک ہوسی، وچوں نکلیاں منگیاں۔ بابا، ہن کافی توجہ کریں کہ میری آس دی جھگی نوں ویکھ تاں سہی، لگ گئے نی ہجر دے جالے۔ واہ، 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 واہ۔ واہ، واہ۔ واہ، عادل صاحب۔ بھائی واہ۔ اجمل حسین اجمل صاحب، خان شفقت خان بلوچ صاحب، بھائی منیر کلاسرا صاحب، دوہڑا نظم پیش کردا پیاں۔ بھائی ساڈے اج دے لائیو سنن کھتر بھائی عمر وینس شورکوٹ والے، کہ میری آس دی جھگی نوں ویکھ تاں سہی، لگ گئے نی ہجر دے جالے۔ واہ واہ۔ نت آن عادل ڈریندے ہن آ جھڑ غربت دے کالے۔ واہ۔ وڈی غلطی ہوئی ہے بختاں وچ، بھائی ضیاء صاحب، وڈی غلطی ہوئی ہے بختاں وچ، سکھ کئی نہیں سجن سنبھالے۔ اکھیں انھیاں ہوون ویکھاں نہیں، تیرے گھر نوں لگے ہوئے تالے۔ ہائے، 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 واہ، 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 عادل صاحب، واہ، واہ۔ مہربانی، مہربانی۔ واہ۔ جناب، ساڈے محترم، میرے بہت پیارے بھائی مہر حسیب اللہ بھلوانا، 343، مہر نعمان بھلوانا اور مکمل شکاری گروپ دی نذر دوہڑا کہ میں جدن ای مولیاں، سوہرے چ مولیاں۔ واہ۔ واہ۔ کیوں؟ میں جدن ای مولیاں، سوہرے چ مولیاں، کیتے کدی نوں غلط الاپ اے۔ واہ۔ میں بھیم تے جوگ دا کر سکنا، جداں چاہواں یار ملاپ۔ واہ، واہ۔ جیویں کوئی حیات وجود کسے دا، مہر جی سبق دے طور تے۔ جیویں کوئی حیات وجود کسے دا، لے لیندا پورا ناپ اے۔ کدی پل عادل توں رہ نہ سکدے، اج کوئی نہیں نے یار سنجاپ۔ واہ، واہ، واہ۔ کہ جس موڑ تے پھٹیا سے ڈھول تے میں، ڈھول تے میں، رب سائیں او موڑ وکھائے نہیں۔ واہ، واہ۔ جیہڑا جڑ کے ہر شے لٹ لیندا ہے، اس جوڑ دا جوڑ وکھائے نہیں۔ واہ۔ سردار عادل نوں میری جھگیاں تائیں کدی رب سائیں ٹور وکھائے نہیں۔ کنڈک ہے مسکین دے ہاں دے وچ، نفرت دا پوڑ وکھائے۔ ہائے، ہائے، ہائے۔ کاسا آپ چوایا، چپ کر۔ جی بھائی، میں تہاڈے نال ہوندا پیا کہ ہک دو شعر جیہڑے استاد بندے نے نویں، میں سنا لواں۔ تے کہ استاد جی، کہ کلا سجن تے میں دکھ سکھ ونڈن۔ شاباش۔ بلوچا، سرکٹ چوں نکل کے شعر تے توجہ۔ واہ واہ۔ کہ کلا سجن تے میں دکھ سکھ ونڈن، کداں مکنی اے قید جدائی دی۔ واہ، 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 واہ۔ کداں سجن تے میں دکھ سکھ ونڈن، شورکوٹ والا، کداں سجن تے میں دکھ سکھ ونڈن، کداں مکنی اے قید جدائی دی۔ آکھے کہیں دے لگ کے کہیں دے گھر نہیں، ہجر دی اگ بھڑکائی دی۔ واہ، واہ، واہ۔ تے رس وجھیے چھیکڑے ساہواں تے۔ شاباش۔ جڑ کپ کے سجن لڑائی دی، لج دی دستار عادل میاں نہیں ہر دے نال وٹائی، وٹائی۔ واہ، واہ، واہ۔ اجمل صاحب، کہ ڈٹھے کئی مجبور دے جڑے ہوئے ہتھ، تیرا ڈھول مناون یاد۔ ہائے، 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 واہ۔ کہ ڈٹھے کئی مجبور دے جڑے ہوئے ہتھ۔ شاباش۔ تیرا ڈھول مناون یاد آیا۔ کسے ساقی دے ہتھ جام ڈٹھا ہے، تیرا یار ڈلاون۔ تے جیہڑے بندے دا اچانک ساون دے رلے کھیڈن گاون یاد آیا، پکھی واس عادل اج ویکھے میں۔ سوری، کہ جیہڑے بندے دا اچانک ساون دے رلے مینہ اچ نہاون یاد آیا۔ پکھی واس عدیل اج ویکھے میں، رلے کھیڈن گاون۔ واہ، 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 واہ۔ کہ مہر صاحب اتھائیں، خان صاحب دوہڑے تے توجہ، کہ ہنجوں سٹ نہیں کملیا بے مقصد، میری میت تے بھار ودھا دے۔ واہ، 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 واہ۔ میں ہن بالکل استاداں دی مثال لیندا پیا استاد جی۔ کہ ہنجوں سٹ نہیں کملیا بے مقصد، میری میت تے بھار ودھا نہیں۔ میری میت نوں غیر وی چا لیسن، توں آن کے موڈھے راہ نہیں۔ واہ، واہ۔ تے متاں کوئی پرچاون آ جاوے، میرے بیلیا ستھر وچھا نہیں، جداں فاتحہ آن عدیل نوں پڑھنا، مڑ شہر اپنے دفنا۔ واہ، واہ، واہ۔ کہ تیری جوہ تائیں جیہڑا لڑھ کے آیا۔ واہ، واہ۔ استاد محترم ضیاء اللہ ضیاء صاحب جبو والے سیال صاحب، کہ تیری جوہ تائیں جیہڑا لڑھ کے آیا، میری اکھیں دا سجن سیلاب ہے۔ اٹھے پہر عدیل روائی رکھنا ہے، کیڈا کملا دل بے تاب ہے۔ واہ۔ ٹھنڈی کسر تاں کائی نہیں ہاڑیاں دی۔ واہ۔ ہاڑیاں دی، تیرا مڑ وی صاف جواب ہے۔ توں کوئی نہیں سنیا، ہر کوئی آہدا ہے بیمار نوں پچھن۔